پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ تحریک آزادی دے سرکردہ اور صف اول دے رہنما محمد یاسین ملک کو من گھڑت اور بے بنیاد کیس وچ سزا سنانے جانے دے خلاف اج پورے مقبوضہ جموں کشمیر وچ مکمل ہڑتال ہے، جس کے نتیجے وچ تمام کاروباری مراکز، بازار، دفاتر، تعلیمی ادارے، بینک اور عدالتاں بند ہیں، جبکہ ٹرانسپورٹ بھی معطل ہے۔ ہڑتال دی کال کل جماعتی حریت کانفرنس دتی سی، جس دی حمایت تجارتی و کاروباری تنظیماں، لبریشن فرنٹ اور سول سوسائٹی دے اراکین سن کیتی ہے۔ پوری دنیا وچ مقیم کشمیریاں اور ان دے حمایتیاں دے یاسین ملک دے جھوٹے مقدمے دے خلاف دنیا دے تمام بڑے اور اہم دارالحکومتاں وچ احتجاج کرنے دی اپیل کیتی جا چکی ہے۔ کل جماعتی حریت کانفرنس دا آخنا ہے کہ محمد یاسین ملک کو بھارتی کینگرو عدالت دی طرف تے سزا سنانا انصاف دا کھلم کھلا مذاق ہے۔ فسطائی مودی حکومت دی عدالتی دہشت گردی دا ایک ہی مقصد ہے کہ محمد یاسین ملک اور دوئے حریت رہنماواں دی آزادی دی آواز کو دبانا ہے۔ پاکستان دے ایوان بالا سینٹ سن یاسین ملک دی غیر قانونی حراست اور جھوٹے مقدمے دے خلاف مذمتی قرارداد متفقہ طور دے اتے منظور کر کے دی ہے۔ بھارت جابرانہ حرباں اور ہتھکڑاں تھی کشمیری حریت قیادت دی آزادی دی آواز کو ختم نہیں کر سکتا۔ عالمی برادری اور انسانی حقوق دی بین الاقوامی تنظیمہ کو بھارت کو محمد یاسین ملک کیس وچ قیدیاں دے بنیادی حقوق تے متعلق جنیوا کنونشن دی خلاف ورزی تھی روکے، تاکہ ایک تو اہل کشمیر دے ایک ناڈر اور بے باک رہنما کو زندگی دے محروم ہون تے بچایا جا سکے، دوئی طرفوں بھارت کو ایک پیغام دیتا جلے کہ اس تے ظالمانہ اور صفاقانہ ہتھکڑنا کو کسی بھی صورت وچ برداشت نہ کیتا جا سی۔ کل جماعتی حریت کانفرنس دے وائس چیئرمین شبیر احمد شاہ اور سن بدنام زمانہ تہاڑ جیل تھی ایک پیغام وچ پاکستان دے مطالبہ کیتا ہے کہ وہ معصوم کشمیریاں کو بچانے دے واسطے عالمی برادری کو متحرک کرے۔